اللہ اکبر اللہ. آخری واقعہ گئے اللہ اکبر سیدنا علی رضی اللہ تعالی، سارے کہو رضی اللہ تعالی، رضی اللہ تعالی کو کون نے؟ میرے پیغمبر دے صحابی نے، خلفائے راشدین دے اندروں نے. اللہ اکبر. انہاں دے بیٹے دا ایک دا نام حسین حسن گئے، دوسرے دا نام محمد بن حنفیہ رحمہ اللہ گئے. حسن صحابی ہے، محمد بن حنفیہ تابعی ہے. اللہ اکبر اللہ. دونوں دے درمیان کسے وجہ تو کسے گل تو لڑائی ہو گئی ہے، نا جھگڑا ہو گیا ہے، نا اختلافات شروع ہو گئے نے. اللہ اکبر اللہ. زندگی گزرتی جا رہی ہے، نا دن گزرتے جا رہے ہیں، گزردیاں کائنات دے لوگوں کافی دن ہو گئے نے. ایک دن محمد بن حنفیہ رحمہ اللہ خط لکھ دینے، لکھ دے کینے حسن تو فاطمہ دا بیٹا ہے نا، میں حنفیہ دا بیٹا ہوں، تیرا مقام میرے تو زیادہ ہے اور رتبے اندر بھی تو بڑا ہے نا. میں اللہ دے پاک پیغمبر علیہ السلام دا فرمان پڑھے آئے تے سنیا بھی ہے. اللہ اکبر. اللہ دے پیغمبر نے فرمایا جیڑا بندہ رتبے اندر بڑا گویا کر دے نا، جیڑا بندہ عزت اندر بڑا گویا کر دے نا، وہ پہل اندر صلح اندر پہل کر دے نا. اللہ اکبر. رشتے داری نو جوڑن اندر پہل کر دے نا. اے سننا ذرا بڑے ہو، سننا چودھریو تسی بھی سننا ذرا، نک نک دی گل نہ کریا کرو. اللہ اکبر اللہ. کائنات دے لوگوں انج کر کے سیدنا حسن تک خط پہنچیا ہی نا. سیدنا حسن نے خط پڑھیا ہی نا. پڑھن تو بعد مفسرین فرماندے نے سیدنا حسن رضی اللہ تعالی عنہ نے خط پڑھن تو بعد زمین تے سٹیا ہی نا. سٹن تو بعد ننگے پیری دوڑ لگا دیتی ہے نا. جوتا پان دا موقع بھی نہیں ملیا. توڑ دیا جاندے نے جا کے اپنے ویر دے سامنے ہاتھ بن لینے، سینے نال لگا لیے. لگان تو بعد کہندے نے میرے محمد بن حنفیہ پائی اللہ دی رضا واسطے مینوں معاف کر دینا، میرے پائی میرے نال صلح کر لینا. کائنات دے لوگوں اے انہاں لوگاں دا انداز دینا آیا کہ تیری شان حسن تو زیادہ ہے، محمد بن حنفیہ تو زیادہ ہے. نانا میرے بھائی اسی تے انہاں دے قدماں دے نال لگنے والی دور دا مقابلہ بھی نہیں کر سکتے، مگر میرے پاک پیغمبر دے صحابی سیدنا علی دے بیٹے نے صلح اندر پہل کی دیئے تے سانوں بھی چاہیے اسی صلح اندر پہل کریے. صلح اندر پہل کرانگے دنیا بھی کامیاب ہو جائے گی، آخرت بھی اللہ کامیاب بنا دے گا. حضرات دی وقار پتہ کی چلے ہے کہ صلح اندر کوئی اے میاد نہیں، کوئی اے لمٹ نہیں کہ میرے نال چھوٹا پہل کرے، میرے نال بڑا پہل کرے. جنہیں دل تے اللہ دا قرآن